تے تیریاں کلیاں گئیاں جو سوہریاں نوں، تے ول پیکیاں ورد کے آئیاں نئیں۔ تے سکے جون وے لٹے نی مار ڈاکے، تے ایویں کلیاں نوں سناں لائیاں نئیں۔ تے بھاویں تردیاں نوں پیا ڈوبے آئی، بھاویں تردیاں نوں پیا ڈوبے آئی، جاون والیاں کدے گھبرائیاں نئیں۔ عظمت او درگاہ وچوں رد ہون، جنہاں لا کے تے توڑ نبھائیاں نئیں، جنہاں لا کے تے توڑ نبھائیاں نئیں۔ تے جیہڑے عشق وڑ کے او ویکھے ککھ چگدے، او ویہڑے عشق وڑ کے ویکھے ککھ چگدے، تے جیہڑے لکھاں جے کروڑاں دے سائیں ہوندے، تے لکھ دین جے عقل دانا متا، تے ککھ اثر نئیں جے او اوہناں تائیں ہوندے۔ ایڈے ڈھیر نیں جوں جوں پین دھکے، سگوں اگاں اگاں چائیں چائیں ہوندے۔ اور گلی محبوب دی وچ عظمت عشق عشق کردے چھائیں مائیں ہوندے۔ تے پیر عشق دے ویہڑے وچ پاؤندیاں ای، او پیر عشق دے ویہڑے وچ پاؤندیاں ای، تے پنڈاں غماں دیاں چاؤنیاں پیندیاں نیں۔ تے ایتھے جیویں جیویں راضی سائیں ہووے، تے اوویں کر کے وکھاؤنیاں پیندیاں نیں۔ تے سوہنے یار دی گلی دیاں کتیاں دے، تے اگے دھوناں نواؤنیاں پیندیاں نیں۔ ایتھے شاہی پوشاکاں نوں ساڑ کے تے، ایتھے شاہی پوشاکاں نوں ساڑ کے تے خاکاں سراں تے پاؤنیاں پیندیاں۔ او فیر چڑھ کے نیزے دی نوک اتے لائیاں توڑ نبھاؤنیاں پیندیاں، لائیاں توڑ نبھاؤنیاں پیندیاں نیں۔ تے قابو اوہناں دے اج توں چڑھن لگو، قابو اوہناں دے اج توں چڑھن لگو، تے جیہڑے پرکھدے کچیاں کچیاں پکیاں نوں، تے پہلاں چاڑھ بھٹھی بھٹھا بالدے نی، تے فیر کڈھ ویکھن جھوٹے سچیاں نوں۔ تے پلے تروڑ تے پکے پالی جوڑن، تے سکی ماں جو سانبھدی بچیاں نوں۔ او عظمت ڈھاک معشوق دی او مانے، تے جیہڑا سر جھلے او لامو مچ۔ میری گزارش اے، گھر گھر جمن چڑیاں تے گھر گھر جمن کاں، گھٹ گھراں وچ جمدے تے ملک حنیف جن برقی جنہاں دے ناں۔ تے شیراں ورگیاں صورتاں تے شیراں ورگے ناں، ملک حنیف جیہے پاڑے شاہ جی نت نئیں جمدی ماں۔ تے گلاں کرنیاں سوکھیاں، مرداں اوکھے پالن بول۔ گلاں کرنیاں سوکھیاں، مرداں اوکھے پالن بول۔ میں تے ساری دنیا ویکھ لئی اے، ملک حنیف جیہے ایسے پاڑے جس ویر نوں چھیڑدے نیں تے ٹرے رہندے نیں، تے سکھ برقیے آ کے سلاماں کردے نیں کہ ملک صاحب، تہاڈے واسطے اسیں نس کے تہانوں ویکھن واسطے آئے آں۔ تو میری مراد ہے ملک حنیف صاحب آف برقی۔ تو آؤن والے مہماناں نوں ساریاں نوں ست بسم اللہ، جی آیاں نوں جی۔ ساڈے کول آئے سن۔ تو میرے ولوں اور دربار دے گدی نشیناں ولوں آؤن والے مہماناں نوں ساریاں نوں ست بسم اللہ، جی آیاں نوں دل دیاں گہرائیاں دے نال۔ اسیں ایہناں دے آؤن دا اپنی اکھیں دے نال ست بسم اللہ جی آیاں اوہناں نوں آکھنے آں۔ اور ایہہ خصوصی جیہڑی سی کاوش اے، سلیم مووی میکر قصور ولوں سی۔ تو میں ہن جیہڑی سی ایتھے ساڈے کول بچی وی شبانہ پڑھن واسطے آئی اے اور ملک حنیف صاحب توں بعد اوہناں دا وی کلام سنیا جائے گا اور اوہناں نوں پڑھایا جائے گا۔ تو میں، کہندے نیں، رے راہ رستہ سدھا چھڈ کے تے راس ترکڑے نوں پا لیا ای ول یارا۔ رے راہ رستہ سدھا چھڈ کے تے راس ترکڑے نوں پایا ای ول یارا، ولی ول کڈھا کے ول ہو گئے، توں کی ول اندر پایا ول یارا۔ ولی ول کڈھا کے ول ہو گئے، توں کی ول اندر پایا ول یارا۔ ول کڈھنے دا تینوں ول ناہیں، توں وی جا بابے محمد حسین کول، جیہنوں ول یارا۔ او فضل شاہ سبھے ول ول ہوسن، جداں رب ہوسی تیرے ول یارا۔ تو کہندے نیں کہ خاص کر کے میرے سیداں واسطے نا، پیر فضل شاہ رحمت اللہ علیہ آہندے نیں، پھے پھل اتے پھل پھل بھاویں بادِ خزاں نئیں یاد بلبل تینوں۔ پھے پھل اتے پھل پھل بھاویں بادِ خزاں نئیں یاد بلبل تینوں، اوتھے عملاں والے دفتر کھل پیسن۔ او کہسن عدل دی تل تے تل تینوں، تے جیندا نام صراط المستقیم آہا، اوہ لنگھنی پیسی آ پل تینوں۔ او فضل شاہ سید بن کے پھل بیٹھو، جیکر سچ پچھیں ایہا ای بھل تینوں۔ نہ جناب محمد مصطفیٰ والے کم، نہ بابے علی والے کم، نہ بابے حسن والے کم، نہ بابے حسین والے کم، تے آکھنا اسیں سید آں۔ تو آہندے نیں، سید فضل شاہ سید بن کے پھل بیٹھو، جیکر سچ پچھیں ایہا بھل تینوں۔ تو جناب دی نذر میں وی لکھیا۔ عین عمل نئیں جے میرا اک چنگا، تے شالا نج سیداں گھر جمدا میں۔ مینوں نفس پلیت خوار کیتا، تے رہ گیا نئیں جے کسے کم دا میں۔ تے بھلا وطن جدی کربلا مینوں، تے طالب ہو گیا اپنے او چم دا آ میں۔ مدینے والیا کر نگاہ سیدا، تے نوکر ہو جاواں تیرے دم دا میں۔ آخری رباعی دے وچوں، اس توں بعد میں ملک دا بڑا بڑا نام بلان لگا جناب۔ تو آہندے نیں، چن چڑھے ہوئے کدی نئیں چھپدے، گرو چھپدے نئیں وچ چیلیاں دے۔ چن چڑھے ہوئے، ایہہ چودھریاں واسطے، راٹھاں واسطے میں اک سبق چھڈن لگا سخن دا۔ اوہ آہندے نیں، چن چڑھے ہوئے کدی نئیں چھپدے، گرو چھپدے نئیں وچ چیلیاں دے۔ او بچہ شیر دا چھڈیے وچ بھیڈاں، بھیڈاں نال پھردا وانگ لیلیاں دے۔ تے جیہڑے سکیاں پتراں دے سیک ہوندے، کدوں ہوندے جے درد متریلیاں دے۔ جیہڑے سکیاں پتراں دے سیک ہوندے، نئیں جے ہوندے درد متریلیاں دے۔ او لون لا کے دھوویے لکھ واری، کوڑے رہن سواد کریلیاں دے۔ تے ہر چیز اصل نوں بھالدی اے، ددھاں نال سواد گجریلیاں دے۔ تے جیہڑے بجھ نہاریاں کھان گھوڑے، کدوں تھکدے نال دوبیلیاں دے۔ جیہڑے بجھ نہاریاں کھان گھوڑے، اوہ نئیں جے تھکدے نال دوبیلیاں دے۔ تے خاص الخاص نئیں عاماں دے وچ بہندے، عام مست رہندے وچ میلیاں دے۔ تے مرد نئیں میدان وچ کنڈ کردے، او بزدل نسدے وانگ کھسریلیاں دے۔ مرد نئیں میدان نوں کنڈ دیندے، بزدل نسدے وانگ کھسریلیاں دے۔ تے خاندان کمینے دا سنگ کاہدا اے؟ خاندان کمینے دا سنگ کاہدا اے؟ او سنگ نئیں پھلاں تے کیلیاں دے۔ تے جیہڑے چھڈ جہان فقیر ہو گئے، کدوں ڈھونڈدے بستر گدیلیاں دے۔ جیہڑے چھڈ جہان فقیر ہو گئے، کدوں ڈھونڈدے بستر گدیلیاں دے۔ تے عزتدار نئیں برے نال گل کردا، برے یار بدمعاش کنجریلیاں دے۔ قلعہ ولا کے نئیں ٹر جائیدا، گلیاں ولا کے ٹر جائیدیاں نیں۔ یار اگے کھلوتا اے تے کوئی اوہنے لنگھ جاؤ۔ تے اوہ آہندے نیں، عزت دار نہیں برے نال گل کردا۔ او برے یار بدمعاش کنجریلیاں دے، تے بانہواں والے ویر تے پہنچ جاندے، او تڑے ہر کوئی نال اکیلیاں دے۔ بانہواں والے بدلے لے لیندے، تڑے ہر کوئی نال اکیلیاں دے، تے زراں والے قتل چھپا لیندے۔ زراں والے قتل چھپا لیندے، او لوبھ دے کے پیسیاں دھیلیاں دے۔ تے جے کر ونجھلی وجاؤن دا پتہ ہووے، سجن جا ملدے نیں وچ بیلیاں دے۔ تے اجے کن دا نہیں سی نام عظمت، سسی پنوں محرم اوہناں ویلیاں دے۔ تو میری گزارش ہے محترم جناب نصیر سندھو صاحب، نصیر سندھو صاحب بہت بڑا ملک دا اک نام، بہت بڑے ثنائے وارث، ثنائے باہو، ثنائے میاں محمد بخش۔